على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الامين ان الله وملائكته يصلون على النبي یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا شفیع المذنبین۔ بعد از حمد و صلاة خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دے جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے انہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ، بے شک وہ لوگ جنہاں کیا ساڈا رب اللہ پھر اس تے ثابت قدم رہے انہاں تے رحمت دے فرشتے اتر دے نے۔ سلسلہ جاری ہے، بندہ مسلمان نے کیڑے کم کرنے نے اس دنیا تے انہاں کماں دے انعام دے طور تے اللہ کریم اپنے فضل و کرم اور رحمت دے نال اس نو رحمت والا فرشتہ بھیج کے اس دی مدد بھی فرمائے گا اور اس دی حفاظت بھی فرمائے گا۔ اج اسے سلسلے نو جاری رکھدے ہوئے ایک ایسے بندے دا ذکر کرنا ہے جس نو اللہ کریم نے نعمت عطا کیتی، اس نے نعمت دا شکر ادا کیتا، اس نو اللہ کریم نے پھر کتنا استحکام عطا کیتا سی، اور اس دے جڑے ساتھی سن جنہاں نو دے نال نعمتاں ملیاں سن انہاں جس وقت نہ شکری کیتی تے اللہ کریم نے انہاں کولوں نعمتاں واپس لے لیاں۔ حضرت سیدنا امام محمد بن اسماعیل البخاری رحمۃ اللہ تعالی علیہ نے اپنی کتاب صحیح بخاری دے اندر یہ واقعہ نقل کیتا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے بنی اسرائیل دے 3 شخص سن، ایک کوڑ دا مریض سی یعنی وہ دے جسم تے سفید داغ سن، دوسرا بندہ وہ دے سر تے وال نہیں بالکل رہے سن، گنجا ہو گیا سی، تیسرا بندہ جس دیاں اکھاں وچ ویکھن واسطے نور نہیں سی، نابینا سی، اندھا سی۔ اللہ کریم نے ان ترواں بندیاں نو نعمتاں دے کے آزمانا چاہیا۔ اللہ کریم نے ایک فرشتہ انسانی شکل وچ بھیجیا، جڑا فرشتہ پہلے کوڑ دے مرض والے بندے کو لے آیا، اس نو آ کے پوچھدا ہے دس تینوں کیڑی چیز زیادہ پیاری ہے؟ ظاہر ہے جس بندے نو جڑی زیادہ ضرورت ہوئے اس دے بارے وہ پہلے ذکر کردا ہے۔ اس نے کہا کہ مینوں سب نالوں زیادہ پیاری یہ چیز ہے کہ اے جڑی بیماری ہے کوڑ دی میرے جسم تے داغ بن گئے نے سفید، لوگ اس بیماری دی وجہ تے میرے تو گھن کردے نے، نفرت کردے نے۔ اگر میری اے بیماری تندرستی وچ تبدیل ہو جائے، شفا یابی وچ تبدیل ہو جائے تو لوگ میرے تو نفرت نہیں کرن گے، مینوں تو فی الحال یہ چیز پیاری ہے۔ اس فرشتے نے او دے جسم تے اپنا ہاتھ پھیریا، وہ بندہ تندرست ہو گیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ بھیجیا رب نے سی اس نو، فرشتے نو، اور طاقت بھی رب نے دیتی، وہ صرف ذریعہ بنیا، حقیقی شفا رب نے دیتی ہے۔ کہ جس طرح قرآن کریم دے اندر حضرت سیدنا ابراہیم علیہ نبینا علیہ الصلاۃ والسلام دے بارے آمدا ہے، آپ نے کیا سی
وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ جدن میں بیمار ہونا حقیقی شفا مینوں میرا رب دیندا وے۔ سبحان اللہ۔ اس بندے نو اللہ کریم نے شفا عطا کر دیتی فرشتے دے ہاتھ پھیرن دی برکت نال۔ اور اس وچ بھی نظریہ مسلمان دا ہونا چاہیے، فرشتے نے ہاتھ تے پھیریا سی انہوں شفا ملی ہے، اگر رب نہ چاہندا تے پھر اس نو شفا نہیں مل سکتی سی۔ رب نے طاقت فرشتے نو دتی ہے، رب نے چاہیا ہے، او دے ہاتھ وچ برکت بھی رب نے رکھی ہے فرشتے دے، انہوں بھیجیا بھی رب نے، یعنی حقیقی طور تے سارے کام رب کیتے نے، درمیان وچ اسباب ظاہر کیتے نے۔ سبحان اللہ۔ پھر اس فرشتے نے پوچھیا تینوں کیڑا مال و دولت پسند ہے؟ اس نے کہا مینوں مال پسند ہے تے اونٹنی پسند ہے۔ فرشتے نے دعا کی تھی، اللہ کریم نے ایک 10 ماہ دی حاملہ اونٹنی او ظاہر کر دیتی، گابن اونٹنی ہویا کہ اس نو فرشتے نے کہا اس نو لے لے، او دے وچ اتنی برکت رب نے رکھ دیتی، اس بندے دا اونٹنیاں دے نال جنگل بھری گیا۔ سبحان اللہ۔ فرشتہ دوسرے بندے کو لے گیا جڑا گنجا سی، انہیں بھی یہی شکایت کی تھی کہ مینوں جڑا نا اس چیز تے بڑا احساس ہوندا ہے کہ کاش میرے سر تے وال ہوندے۔ فرشتے نے اودے تے ہاتھ پھیریا، وال آ گئے۔ فرشتے پوچھیا تنوں کیڑا مال پسند ہے؟ انہیں کہا مینوں گائے پسند ہے۔ فرشتے نے دعا کی تھی، انہوں گابن گائے ملی، اس دے اندر برکت ہوئی، او دا بھی جنگل گاواں دا پری گیا۔ تیسرا بندہ نبینہ آیا، نبینے کولے فرشتہ گیا، فرشتے نے کہا تینوں کیڑی چیز پسند ہے؟ انہیں کہا سب نال پہلے تو مینوں پسند ہے مینوں اکھاں چ نور مل جائے میں ویکھ سکاں۔ فرشتے نے ہاتھ پھیریا، رب نے انہوں شفا دے سڑی، اکھاں چ نور آ گیا، ویکھن لا پیا بندہ۔ فرشتے پوچھیا تینوں کیڑا مال پسند ہے؟ انہیں کہا مینوں بکریاں پسند نے۔ فرشتے نے دعا کیتی، اودیاں بکریاں، انہوں ایک بکری دیتی گابن، اس دے اندر برکت دی دعا کیتی، او دا جنگل بکریاں دے نال بھری گیا۔ کچھ عرصہ گزریا، رب نے ہن انہاں نوں آزمانا سی، رب نے اسے فرشتے نوں انسانی شکل وچ بھیجیا۔ فرشتہ پہلے آیا کوڑ والے کولے، پھر اسی طرح آیا گنجے کولے، پھر نبینے کولے آیا، اندھے کولے۔ جڑے پہلے دو سن کوڑ والا اور گنجا، انہوں کولے جس فرشتے نے آ کے کیا کہ دیکھو جی میں مسافر ہاں، میرے کولے زادے راہ لٹی گیا، منوں لٹ لیا گیا وے، کوئی چیز میرے کولے نہیں، میں بڑا محتاج ہاں، اگر تو منوں اونٹنی والے نوں کہندا جا کے ایک اونٹنی دے دے، گائے والے نوں جا کے کہندا مینوں اگر ایک گائے دے دے تو میرا جنہاں منزل دا سامان ہو جائے گا۔ انہاں دوواں بندیاں نے اے کیا ساڈے تے اور بڑے حق نے، اسی نہیں تینوں دے سکدے۔ فرشتے نے جسے دیکھا ہے تے منکر ہو گئے نے، انہیں کیا یاد کرو ویلا جدن تہاڈی جسمانی حالت ہے، اسی تہاڈے کولے مال و دولت نہیں سی، تہاڈے رب نے تانوں شفا دیتی، تانوں مال و دولت دیتا، اج تہاڈے کولے اتنا مال ہو گیا، برکت دی دعا میں کیتی سی، میں وہی فرشتہ ہاں جڑا انسانی شکل وچ اودن آیا تے اج بھی انسانی شکل وچ ہاں۔ انہاں کہا چل چل یہ کسے نے ساڈے تے کچھ نہیں کیتا، یہ ساڈیاں ساریاں اپنیاں محنتاں نے۔ جس وقت تو رب دے احسان دے ناشکرے ہو گئے، فرشتے نے دعا وچ بس یہی جملہ کیا سی، اگر تسی جھوٹے ہو رب تبارک و تعالیٰ تانوں پہلے حالت جیسا بنا دے۔ تھوڑی دیر نہ گزری، کوڑ زدہ مریض دوبارہ کوڑ وچ مبتلا ہو گیا، جہدے سر تے بال آ گئے سن وہ سر تو بال ختم ہو گئے، جہدے کولے اونٹنیاں دا جنگل بھریا سی، جہدے کولے گاواں دا جنگل بھریا سی، وہ تباہ و برباد ہو گیا، ہلاک ہو گیا۔ فرشتہ تیسرے کولے گیا نبینے کولے، اس نو جا کے اپنی وہی شکایت کی میں بڑا ضرورت ماندا۔ جس وقت فرشتے نے ساری چیز ذکر کیتی، اس نے کہا ایک بکری کے تو جتنیاں لینیاں نے لے جا، جتنیاں تیری ضرورت نے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ فرشتے نے اسی وقت اس نو واپس کر کے کہا تیرے 2 ساتھی ہار چکے نے اپنی ہر چیز، لیکن تو رب دی نعمت دی قدر کیتی، ایک ضرورت مند دی ضرورت نو پورا کرن دا تیرے اندر جذبہ پیدا ہویا وے، میں تینوں دعا دینا رب تیرے مال وچ پھر برکت رکھ دے۔ اور رب تبارک و تعالیٰ نے پھر اس شخص دی مال وچ بھی برکت رکھی، اور اس دے جو کچھ بھی بیماری نو شفا یابی تبدیل کیتا وہ برقرار رہی۔
سانو اس پورے واقعے چو سبق کی ملتا ہے کہ اللہ کریم سانو احساس ذمہ داری دا جذبہ عطا کرے، اللہ کریم شکر گزاری دا جذبہ عطا کرے تاکہ شکر گزاری کرن نال اور احساس پیدا ہون نال ساڈی عزت وچ بھی اضافہ ہوئے گا معاشرے دے اندر، اور اس دے نال نال مال و متا ساڈا برقرار رہے گا، اس دے اندر رب برکت رکھ دے گا، کیونکہ رب تبارک و تعالیٰ نے خود قرآن کریم وچ ارشاد فرمایا ہے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر تسی میرے شکر گزار بن جاؤ تو میں تہاڈیاں نعمتاں وچ اضافہ کر دیاں گا۔ اور جنہاں لوکاں نے ناشکری کیتی یا نخوت کہندے نے تکبر نو، مالو جان بھی انہاں دا تباہ و برباد ہو جاندا ہے اور انہاں دا جسمانی سکون بھی تباہ و برباد ہو جاندا وے۔ اللہ کریم سانو اپنی بارگاہ دا شکر گزار بندہ بنائے، اور اللہ کریم سانو مخلوق دے نال حسن سلوک دی بھی توفیق عطا فرمائے، کیونکہ صبر و شکر اللہ کریم دی طرفوں او عظیم نعمتاں نے جس وقت جس بندے نو عطا ہو جان او دے سلے وچ اللہ کریم اس تے مزید اپنی رحمت دی برسات کر دیندا وے۔ اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے، وما توفیقی الا باللہ۔